دادا بدمعاش، آج کوئی کیس کوس نہیں آیا، کی گل ہے، اج اپنا ڈیرا خالی پیا ہے؟ او کوئی گل نہیں، کوئی نہ کوئی آ جائے گا، وسدے پئے آں، کوئی ایسا مسئلہ نہیں۔ لنگر پانی دا انتظام کر، کوئی نہ کوئی آ جائے گا۔ اچھا۔ کوئی وی آیا، اساں کیس تے نبڑ لاں گے، کوئی نہیں، میں بیٹھا، پریشان ہون دی کوئی لوڑ نہیں۔ اچھا۔ ڈیڈی نمبردار۔ دادا بدمعاش۔ جی۔ بڑا عرضی لے کے حاضر ہویا واں۔ جی جناب۔ تہاڈی مہربانی، میرے 10 کلے دی پیلی تے قبضہ کیتا ہے۔ او کنے قبضہ کر لیا؟ ملکاں دے کوئی بندے نیں دادا صاحب۔ ہاں جی۔ اوہناں قبضہ کیتا۔ اور ساڈے ڈیرے تے آ گیا، قبضہ وی چھڈا لاں گے تے سارا کجھ کر لاں گے۔ پریشان نہیں ہونا، سانوں پتہ ہے، سانوں پتہ ہے تیرا، توں تاں مہربانی۔ پریشان نہیں ہونا۔ اوئے آپاں شاماں پا دیاں جنہاں تیرا۔ پریشان نہیں ہونا، پریشان نہیں ہونا، حوصلہ کر۔ او لے پانی دھانی لے کے آؤ اوئے، حاجی واسطے پانی دھانی لے کے آؤ۔ پریشان نہیں ہونا۔ توں ہن دادے بدمعاش دے ڈیرے تے آ گیا ہے، کسے دی جرأت نہیں تیری پیلی تے کوئی قبضہ کر جاوے۔ کچھ اوہناں کول لیا تے نہیں؟ نہیں دادا جی۔ اوہ پیسے پوسے تے نہیں لئے؟ نہیں، کچھ۔ تے اوہناں نے قبضہ کس طرح کر لیا؟ اوہناں دی ایسی دی تیسی۔ او شاماں پا دیاں گے آپاں۔ ڈیڈی نمبردار کاہدے واسطے؟ نمبرداراں دے ڈیرے تے آیا ہے۔ مہربانی جی، مہربانی۔ کر لینا ہے جی۔ A few moments later. دادا بدمعاش، نوں کال کر، ایتھے آوے۔ آپاں ڈیرے تے نہیں جانا اوہدے تے۔ ہیلو، السلام علیکم۔ دادا بدمعاش گل کر رہیا جناب۔ مشتاق نمبردار ہے؟ ساڈے ڈیرے تے آ کے گل سن۔ حاجی دی پیلی تے، 10 کلے پیلی تے توں ناجائز قبضہ کیتا ہویا ہے تے ساڈے ڈیرے تے آ کے گل کر، ایتھے ہی فیصلہ ہوئے گا ساڈے ڈیرے تے، ٹھیک ہے؟ 5 منٹ دے اندر اندر آ۔ ٹھیک ہے، ایہہ نہیں ہو سکدا۔ ساڈے ڈیرے تے توں آئیں گا، تینوں چکن لین گے میرے بندے۔ میں کوئی گل نہیں سننی تیری، کوئی گل نہیں سننی تیری میں۔ اوکے، ساڈے ڈیرے تے آ توں۔ آئے گا اپنے ڈیرے تے پورے بھار نال، نہ آیا تے جگو تے مگو نوں گھلا، اوہنوں چک کے لیاؤن ایتھے۔ چک کے لیاواں اوہنوں۔ ٹھیک ہے۔ او لگدا دادا بدمعاش ڈیرے تے نہیں آ رہیا۔ اوہناں دی ایسی تیسی، اوہ دادے بدمعاش دے ڈیرے تے نہیں آ رہے۔ اوہناں نوں بڑی دیر ہو گئی اے، اوہ نہیں آ رہے تے آپاں نوں جانا پینا اوتھے۔ آپاں گئے تے فیر ہنیر پا دیاں گے۔ آپاں شاماں پا دیاں گے۔ انشاءاللہ، چل۔